السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ پنجابی وسیب تے اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تسی میرے ہتھ دے وچ ایہہ ویکھ رہے ہوسو جناب، ایہہ ہے مائک ہے، بلیوٹوتھ ہے مائک۔ پہلے جیہڑے میں وی لاگ بنا رہیا سی، اوہ مائک توں بغیر ہن۔ جیہڑا ایہہ وی لاگ بن رہیا ہے، ایہہ جناب مائک اساں اٹیچ کیتا ہویا ہے۔ تسی ایہہ آواز جیہڑی سن رہے ہو، ایہہ مائک وچ آواز آ رہی۔ تہانوں اسی مائک the review کروانا چاہ رہے ہاں، اس مائک دا کس طریقے دی ہے۔ ایہہ مائک ہے، تہانوں نظر آ رہیا ہوسی، غالباً ایہہ 6000 روپے دا مائک ہے۔ اور کافی دناں توں میرا ایہہ خواب آ کہ میں مائک حاصل کراں تاکہ آواز صحیح ستھری جاوے۔ اک بندے کول کسے نے پچھیا نا بھئی غربت کی ہے؟ اگوں جواب ملیا، غربت کچھ وی نہیں ہے، غربت اک خواہش دا ناں ہے۔ تہاڈی اگر خواہش پوری نہیں ہوئی تو تہاڈے دل وچ اک گل جانی ہے کہ تسی غریب ہو۔ اوہ بندہ آکھدا بھئی غریب اسی آں، ساڈی عمر دے وچ وی لوک غریب نہیں آن۔ جدوں اسی سکول جاندے آسے تے ساڈے کول اک تختی ہوندی ہئی اور تختی دے اُتے پوچن واسطے اک گاچی دی ضرورت پوندی ہئی۔ جدوں ساڈے کول گاچی نہیں ہوندی ہئی تے اسی مٹی جیہڑی ہے نا، کھالے دی مٹی، اوہدے نال تختی پوچ کے اُتے اسی پورنے پا لیندے آسے تے غربت اودوں وی نہیں آئی۔ جناب، غربت اودوں نہیں آئی۔ اسی سکول جانا تے سکولے جناب ساڈے بستے دے وچ اک بوری ہوندی ہئی، بوری جا کے اوتھے پا دینی، اور جیہڑی پیر وچ جتی ہوندی ہے، جتی دا جیہڑا اگلا پب ہے نا، اوہ ٹٹا ہوندا، اگوں لمکیا ہوندا۔ غربت اودوں وی نہیں آئی۔ آکھدا ہے کہ جناب، غربت اودوں وی نہیں آئی جدوں اسی سکول بیٹھنا تے ساڈے کول اک دوات ہوندی ہئی، دوات سیاہی آلی، اور اسی 10 لوک سائیڈاں تے بیٹھ کے اوہدے چ ٹوبے لا کے تے اسی اپنی تختی یا سبق لکھ رہے ہوندے سی سکول دا۔ غربت اودوں وی نہیں آئی۔ اسی جناب شادی ویاہ تے جانا تے جیہڑی اسی وردی لیندے آسے نا، اوہ سکول کلر دی لیندے آسے۔ سو اس واسطے سکول کلر دی لینی وردی کہ ساڈا جناب سکول دا کم وی ہو جانا ہے، مطلب سکول واسطے وردی وی بن جائے گی تے شادی وی اٹینڈ ہو جائے گی۔ غربت اودوں وی نہیں آئی۔ جناب، جدوں کسے، اللہ کریم تہاڈا بھلا کرے، سکول جانا تے اک گروپ بن کے جانا، سائیکل نہیں آن، پیدل جانا، غربت اودوں وی نہیں آئی۔ ہن غربت کیوں ہے؟ ہن غربت خواہش دی ہے۔ ہن جناب اک سٹوڈنٹ کول تن تن وردیاں نیں امپورٹڈ، جتیاں جیہڑیاں نیں اوہ ہزاراں روپے دی جتیاں نیں۔ فیر آکھدا اسی غربت ہے۔ جناب، ہن دے جیہڑا سٹوڈنٹ ہے، اوہنوں جناب تختی پوچن دی ضرورت نہیں ہے۔ اوہدے کول جناب پیپر نیں جنہاں توں لکھدے نیں، آہندے نیں بڑی غربت ہے۔ جناب، ہن جیہڑا سٹوڈنٹ، اوہ جاندا وی موٹر سائیکل تے، اچھی بائیک ہے اوہدے کول، غربت دے رونے پٹی جا رہیا ہے۔ ہن جیہڑی اوہ، اوہنے شادی ویاہ تے اگر تن سوٹ نہیں نا بنا سکی کوئی وی عورت یا کوئی بندہ کسے دی شادی تے جان واسطے، تے تن سوٹ اگر نہیں بنا سکی، ولیمے دا علیحدہ، برات دا علیحدہ، مہندی دا علیحدہ، اگر ایہہ سوٹ نہیں بن سکے تے غربت دا رونا اوہنے پٹنا ہے۔ اگے جناب ساڈے وقتاں دے وچ جیب دے وچ 4 آنے ہوندے ہن، چونی۔ ہن جناب ہر بندے دی جیب وچ 50,000 روپے دا موبائل ہے۔ تسی مینوں ویکھو کہ ایہہ جیہڑا مائک ہے 6000 روپے دا ہے، جیہدے نال میں تہاڈے نال مخاطب ہاں۔ کی ہے جی؟ غربت ہے۔ کیوں؟ خواہش نہیں پوری ہو رہی۔ ہاں، اک ہور گل کردا چلاں، اج دا وی لاگ شاید اسے طریقے ہووے، اسی مربعے ہی آئے ہاں، امب لاہون واسطے آئے ہاں، تے وی لاگ شاید اس طریقے گلاں چ ختم ہو جاوے۔ تناں جگہ تے جناب اپنی زبان نوں خاموش رکھیا کرو، جدوں غصہ آ جاوے اودوں زبان نوں خاموش رکھیا کرو، کیونکہ غصے دی حالت وچ جیہڑے تہاڈے جملے ادا ہونے نیں نا، اوہ سوچے سمجھے ہوئے نہیں ہونے۔ بعد وچ اوہ جملے جیہڑے نیں اوہ تہاڈی شرمندگی دا یا اگلے دی نفرت دا باعث نہ بنن۔ دوسرے نمبر تے جناب، جدوں تسی ترقی کر رہے ہوو، اودوں خاموش رہنا ہے۔ ترقی کرن دے دوران وچ تہاڈے کوئی حاسدین پیدا ہونے نیں، بظاہر تاں تہاڈے اپنے ہونے نیں۔ میں بڑا سندا سو آستین دے سانپ، ایہہ جی آستین دا سانپ ہے۔ میں آکھیا آستین دا سانپ کیویں پیدا ہوندا ہے؟ ہن پتہ چلیا کہ حسد دی وجہ توں آستین دا سانپ پیدا ہوندا ہے۔ جدوں تسی ترقی کر رہے ہوسو، آستین دے سانپ جناب، اوہنوں حسد آئے گا، اوہدے اندر زہر بھرنا شروع ہو جائے گا۔ اگر جے تسی منزل تے پہنچ گئے تے آستین دے سانپ نے با ادب ہو کے اک بڑی محبت والے رستے نوں تہاڈے لئی آ جانا ہے اور ایہنے تہانوں ڈسنا شروع کرنا ہے۔ اگر تسی کامیاب نہ ہو سکے تے جیہڑا ڈھنڈورا پٹدا پھرے گا۔ جدوں میں آکھیا نہیں سی بھئی ایہنے کامیاب نہیں ہونا، کامیابی دی حالت وچ خاموش رہنا ہے۔ تیسرا جناب، تہانوں میں تیسری گل وچ کردا چلاں، تیسری خاموشی، کسے تے تنقید نہیں کرنی۔ ہو سکدا ہے اگلا بندہ تہاڈے نالوں زیادہ اس کم دا ایکسپرٹ ہووے، مطلب خواہ مخواہ مشورہ دیون دی کوشش نہیں کرنی۔ اگر اسی روزانہ جناب آ دیا امب لاہ کے لے جانے آں۔ ویکھو، سارنی نیں، بہت مٹھا امب ہے۔ اور کی ہویا، اک بوٹا لایا سی، بوٹے ویسے 11 ہن ایتھے، اور بعد دے وچ جدوں والد صاحب اس دنیا فانی توں چلے گئے، اس توں بعد فیر ایہہ بوٹا اک ہی بچیا۔ تے سانوں ایہہ کیلے وی گھر دے مل جاندے نیں، تے ایہہ جیہڑے امب نیں، ایہہ وی کھاون نوں مل جاندے نیں۔ ایہہ اک بوٹا ہنجیر دا ہا، ایہہ بھائیاں نے پٹ چھڈیا، مینوں تاں بڑا دکھ ہویا۔ جیہڑے پھلدار درخت نیں، اوہ نہیں پٹنے چاہیدے۔ اگر پٹیا تاں ہن ایتھے جناب نواں وی لانا چاہیدا اے۔ تہانوں وی گزارش اے کہ تسی وی جناب نا لاؤ، درخت لاؤ۔ درختاں دا اک عجیب ہی نظارہ اے، اور درخت نہ ہون دی وجہ توں گرمی زیادہ ودھی جاندی۔ ایہہ تسی ویکھ رہے ہو، میں ایہہ میک لے کے آیا جناب، ایہہ 6000 روپے دا میک آیا اے، بلیوٹوتھ میک اے، تے ایہدی جیہڑی بیٹری اے نا، اوہ غالباً 8 دن کڈھ جاندی۔ آواز کس طریقے آ رہی اے، میک توں ہی میں ریکارڈ کر رہیا، کمنٹ باکس حاضر اے، آواز دے بارے تسی مینوں ضرور دس دینا۔ میں تہانوں وچوں کھول کے وکھینا۔ ایہہ میک اے۔ نظر آ جی ناظرین، اسی نا میک چیک کرنا چاہ رہے ہاں بھئی اتنے جگہ توں ایہدی آواز دے جیہڑے موڈ ہن نا، اوہ چیک کرنا چاہ رہے۔ تتر تسی ویکھ رہے ہو کالا۔ آپاں بابا جی میک چیک کریے۔ ایہہ میک اے جی ساڈے کول، ایہنوں ہن چیک کرنے آں۔ بابے کول اک نا شعر سنوینے آں تہانوں، تسی یاد رکھسو بابا جی۔ الف حمد خدا دا ورد کیجے، واہ، واہ، واہ۔ جہیں کیتا ہے جگ دا مول میاں، پہلے آپ خدا نوں عشق ہویا ہے۔ آہا۔ معشوق ہے نبی رسول میاں۔ کیا بات ہے بابا، کیا بات ہے۔ اچھا، گل تاں دس بابا، میری گل سن۔ جی، جی۔ آواز تاں تیری ٹھیک ہے۔ تے جیہڑا کہنا ہائے، ایہہ کی ہے؟ اوئے ہوندا؟ اوئے نہیں ہوندا۔ اچھا، ہائے ہوندا؟ ہائے۔ اوئے تے ہائے دے وچ بڑے دو فرق ہے۔ ایہہ جیہڑا تتر ہن بول رہیا، کی کہہ رہیا؟ ایہہ کہہ رہیا ہے، سبحان تیری قدرت، اللہ پاک نوں آکھ رہیا ہے۔ ناظرین، میک دے بارے دس دینا کہ آواز کیویں آئی ہے۔